رسول سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کے شان کے حوالے کے اندر 2-3 اشعار پیش کر کی اجازت چاہوں گا کہ رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دیتی اجے بھی پوچھنے حسین کی حسین گودے نبی پلیا حسین گودے نبی پلیا حسین راکے نبی تے چلیا حسین گودے نبی پلیا حسین راکے نبی تے چلیا حسین راکے حسین راکے نبی تے چلیا او اہل بیت دا سونا جیے اجے بھی پوچھنے حسین کی مل کے پڑھو ذرا رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی اور صبر بھی جس تے ہے ناز کردہ صبر بھی جس تے ہے ناز کردہ نہیں کوئی صبر حسین ورگا صبر بھی جس تے ہے ناز کردہ نہیں کوئی صبر نہیں کوئی صبر حسین ورگا تن من لٹا کے نہ کی تسیے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی حسین صبرا دغا وخاری حسین صبرا دغا وخاری حسین سونا قرآن دا کاری حسین صبرا دغا وخاری حسین سونا قرآن دا کاری حسین سونا نواب جنتی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین